اے قرآن تے میرا ہاتھ ہی ہسدیاں پیان فوجاں روندیاں پیان بہنا کون سمجھیا میں کیا کیا توڑ کا قضادار قاتل دا بیان پڑھدا عزادارا تیرا ماتم میدان جڑا شبیر دے درداں تے روون آیا جلے یزید پوچھیا تون دس تو حسین نو کیویں ماریا ہے ظالماں دے پہلے زخمی کنڈ تے میں زانو رکھیا پھر ہاتھ زلفا وچ پایا پھر گڑ گڑ سایاں سد کے جاؤ ہائے تیرا واری ہوندے گل تے خنجار کوئی نہ روے جڑا دھی رکھ دے انو ماتم دی دعوت کتا ہس کے آدھا ہے میری نامی زرابت دھیوں دی آ خنجار دے وچا نپو نپو خنجار دے وچ ہاتھ پایا ایک وری چپ کرو ایک وری خدا را میں توڑا گریا روک رہا میں نے معاف کریا ہے ایک وری چپ کرو میں مظلوم دا ذاکرہ چوتھی سطر دی پہلی لائن سمجھو ان دی نامی زرابت دھیوں دی آ خنجر دے وچ ہاتھ پایا آغا جی سرکار میں سے بند تے چھوڑ جاواں تے چلا جاواں ماتم کر دے رہن مجلس پھر بھی مکمل ہے ظالم پوچھیا جدن ایڈی ساری بچی خنجر نہ پیا تو جھٹکے نال چھڑایا تو روب نال چھڑایا تو زور نال چھڑایا ہلیا عباس دا سار جدن شمر رکھیا میں مار تماچے کدی نہ رویں عزادار کدی نہ رویں عزادار میں مار تماچے ہائے کئی واری اوندے ہاتھ وچوں خنجار